اللہ مہر نبوت سوار کرا کے ان کیوں نہ کم والے دیاں زلف حسن دے حسین دے ہاتھ وچ لے کے مدینے دے گلیاں دی سیر ودے کر دین واپس ولن لیکن دروازہ مسجد خلیفہ اول کھڑے مسکرا کے آدھن نعمت مرکب ہو نعمت مرکب ہو سرکار کمائند آواز ان اللہ رہے بچے ابھی میں ناک بکی میں آپ نعمت راکب ہو نعمت راکب ہو کیڑے سن سوار یہ اتنے تائیں مدینے دیاں چند عورتوں نے آ کے جناب سیدن دسے تیری جوڑی تیرے بابے دے موڈیاں تے سوار ہو کے مدینے دے گلیاں دی سیر دی کرتے بات بطول دے جس لے کل سنی علی امام دے حجرے جائے آواز دے کیا علی آلی گرمی دا ٹائم میں بے پیو دی رہی پی حسن دے حسین نوان کے منع کرو جو نانے نو تانگ نہ کرے نو ننو گھر لے آؤ اپنے حجرے تو باہر نکلی دربا بالکل جھنک نہ دیویں اوے خاتون دیاں پتراں کوں کسے دستور ازماونا پوندا اے اتے عید دے دی سجنا سرکار فرمائیں خوشیاں دی ون خبر پوچھیں حسنین دیاں بھینا سرکاری محمد اور تکلیف دا جھٹ لنگ ویسی اجرے عزمین دن نانے دوں اوے کل نانا جا عزمین سرکار محمد اگر نانے محمد میں مدینے دے گلیاں دے ستر یا بہتر